اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم حسین تیرا حسین میرا حسین رب کا حسین سب کا وہ خشکیوں کا سمندروں کا حسین گانا شہید ہوتا تو آج گھر گھر یزید ہوتا۔ بآواز بلند عقیدے اور محبت کے ساتھ درود شریف پڑھ لیجیے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، بآواز بلند پڑھ لیجئے۔ وسلم علیکہ یا حبیب اللہ، صلی اللہ علیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ ہر شان حسین دی شان جو ہے، ہر شان حسین کو صد مارے، ایمان تے اوکھا وقت جو آئے، ایمان حسین کو صد مارے، وقت مسجد آیا میرے رو پیاں تے آزان حسین کو صد مارے، جدو ظلم یزید نے عام کی تے، قرآن حسین کو صد مارے، قانون ہے فوج دی بردی دا، تے ہوئے عمر 18 سالے، انہوں بردی دے جگن دے، ہوئے عمر 18 سالے، چھیماں دا فوجی وچ کربل کر گیا، خیم مثالے جڑا مانو ماں نائی سد سکدا، کیتی جنگ نو لکھ دے نالے، پکھیاں رخ بدلایا اکبر نہیں آیا، پکھیاں رخ بدلایا اکبر نہیں آیا، میری زندگی دا سرمایا اکبر نہیں آیا، میرا 14ویں رات دا چن اکبر، تو تا سونیا دا سلطانے، تیری فجر کو روشنی ود ونجنے، میں دے پیر حسین دا لالے، تے میدان دے وچ ہونے کس ونجنے، میں نو لگنا گو ارمانے، آج حسرت ہے تیریاں پھپیاں دی، اٹھی دے اکبر آزانے، پکھیاں رخ بدلایا اکبر نہیں آیا، نہ اکبر تے عید پہنچائی، نہ اکبر تے عید پہنچائی، نہ شادی دی گانڈ کوئی آئی، میری زندگی دا سرمایا اکبر نہیں آیا، پکھیاں رخ بدلایا اکبر نہیں آیا۔